چلتے ایک قدم اسے سارا کچھ نہیں خرچ تھیا یار اے انہاں کو لوائن پوک جنہاں دا دین دوتے خرچ تھیا پائی جنہاں دے جگر دے ٹکڑے جنہاں نے اللہ دے دین واسطے قربان کیتن اگر پوچھتے تو پھر حضور دی ذات کو لو پوچھ حضور دی اہل بیت کو لو پوچھ حضور دے پیارے صحابہ کو لو پوچھ کربلا دی دھرتی دے وائن کے پوچھتا صحیح کہ پھر دین دوتے کتنا خرچ تھیا پائی اور جانا قربان کرن اپنے ننے مننے چھوٹے بچے معصوم دودھ پیتے اللہ دے دین دے ہوتے قربان کرن اور امام علی مقام اپنے مسئلات ہے بچڑے قربان کرن اللہ دے دین دے ہوتے سارے ویچ اتنی غیرت بھی نہیں رہے گی کہ ایسا بائن کہ اللہ دا دین سون گنو یا سکھ گنو یا علم دین حاصل کر گنو جتھا پاک کلام دا اور اللہ دے قرآن دا پیغام پیا ملدا ہوئے اسا اتنا ٹرن تک بانج پہ نہیں گوارا کریں دے تو اللہ پاک سارے اندر یہ جڑی سستی پاتی گئی ہے اللہ دی ذات سا کو سستی کو لو محفوظ فرماوے سستیاں دور فرماوے اللہ پاک سا کو چستی عطا فرماوے تو میرے آقا دا فرمان ہے کہ رمضان المبارک دے مہینے دے اندر جیڑا بندہ نماز با جماعت ادا کریں دے جیڑا بندہ نماز با جماعت ادا کریں دے دیکھ جماعت دی بڑی قدر ہوئی اسدہ نماز نہیں پڑھ دے میرے آقا دا فرمان ہے کہ جیڑا بندہ رمضان المہینے دے اندر جیڑا بندہ با جماعت ون کے نماز ادا کریں دے اللہ تبارک و تعالی فرض دی ایک رکعت دوتے اللہ دی ذات جنت دے اندر نعمت بھرا اس بندے کو شہر عطا فرمائے دے اس سے علاوہ میرے محترم مکرم بڑی دیگر فضائل اور برکات ہیں پہ تو ساکو چاہیے ہے کہ میں اس واسطے عرض کی تھی حدیث پاک سنائی میں ساکو اللہ دے دین دے نال پیار کرنا چاہیے تاکہ کم از کم جڑنا اپنی زندگی دے نام اعمال دے اندر وان کے ایسا ہی لکھائی بدے ہوں یار اس بندے کو اللہ دے دین سکھن دا بہت بڑا جذبہ ہے بڑا پیار ہے جتھا بھی اللہ دا دین بیان تھی ویا یہ سنتا بھی محبت دے نال ہا توجہ بھی کریں دا اور اندو تے عمل بھی کریں دا ہا کل قیامت نہیں کم از کم جنے امام علی مقام او جھنڈا دین اسلام دا چاہی کھڑو سن خدا سکون اس امام علی مقام دے جھنڈے دے تلے جگہ عطا فرما دے سی اور آقا کریم علیہ السلام دے قدمہ دے وچ خدا دی ذات ساکو جگہ عطا فرما دے سی تو اس واسطے ساکو دین دے نال آج اللہ دے دین دی قدر کرنا خدا دی قسم ہے بہت بڑے ثواب کو لو کام نہیں ہے آج دین جڑا بیگانہ ہو چکے ان وچ کو درد دے ہوتے ساکو دین دی قدر نہیں رہ گئی اس واسطے کہ آج دین دے نال وفا کرن دا بہت بڑا وقت آ گئے جڑا آج دے اس مشکل حالات دے اندر اللہ دے دین دے نال محبت کرے سی وفا کرے سی خدا کوئی اس طرح دے نال مالا مال فرمے سی اللہ اکبر کبیرہ تو محترم مکرم میں ایک مسئلہ ضروری عرض کرنا چاہنا کیونکہ جڑی سارے اندر کمزوری پاتی ہے ویندی پئی تو کل میرے کو یعنی پوچھا گئے جس وقت انسان اگر توجہ ہے مسئلہ عرض کرنا چاہا جڑا تھوڑے سارے ہر کئی واسطے کم آمڑے دوستو جس وقت انسان اللہ دی بارگاہ دے اندر چلا گئی یعنی اندھو تے موت آ گئی ہے بندہ قریب ہا فوراً انسان کو چاہیے ہے کہ اندھا رخ کعبہ شریف وال پھیرے اور فوراً اندھا اکھاں بند کرے جس طرح اگر منہ کھلا ہے تو فوراً اندھا منہ کو بند کرنا چاہیے اور اندھے یعنی منہ رخ کعبہ شریف وال کرنا چاہیے انسان سیدھی حالت دے اندر نہ ہوگے پھر اندھے ہاتھ پیر سیدھے کرنے چاہیے چونکہ وقت دے گزران دے نال پھر انسان دے ہوتے جسم دے اندر اکڑاؤ پیدا تھی ویندے تو میرے دوستو اے او تبلیغ ہے جڑی تھوڑے تے میرے ہر بندے دے کام آمن والی ہے بعض اوقات انسان دا میت دا رخ سیدھا پیا ہوندے سیدھا نہیں اوندا رخ کعبہ شریف وال ہونا چاہیے اسی طرح جنہیں ویلے ایسا قبر دے سپورٹ کرنے ہیں تو پھر ساکو چاہیے ہے کہ قبر دی جڑی اے مشرقی دیوار ہے بھائی ادھنا تھوڑی تھوڑی ایسا مٹی لا جوں یا اس میت دا رخ جڑا کعبہ شریف وال ہونا چاہیے ایسا وہاں کے سیدھا سما دینے ہیں اس طرح نہیں کرنا چاہیے تھوڑی تھوڑی مٹی لا کے تھوڑی جی ریڑھ بانوے سی تاکہ اون دے جسم دے سارے اعضاء اللہ دے پاک گھر قبلہ شریف والوں دے ہونے چاہیے سبحان اللہ تو میرے دوستو اتھے ہی بیا بڑا ایک انمول وظیفہ میرے دماغ دے اندر آ گئے اگر آپ پسند فرماؤ تو عرض کرنا چاہ سبحان اللہ ماشاءاللہ جڑا مرن ویلے جڑا فوت ہو چکے تاکہ سارے فوت شدہ دنال وفات تھی منجے میرے کو کتاب نور الازا ان دی ایک شرح تحتاوی شریف اس دی اندر ذکر جڑا بندہ سورۃ القدر انا انزلناہ فی لیلۃ القدر اے الہ آخری پوری سورت یعنی 3 سپارہ دے اندر اس صورت موجود ہے جیڑا بندہ قبر دی آخر قبر دی مٹی کھدینے ہیں تو اس قبر دی مٹی چاہ کے تھوڑی جہی میں مٹھ چاہ کے چونڈی چاہ کے 7 دفعہ جیڑا بندہ سورۃ القدر پڑھ کے اس مٹی تے پھونک مار لے پھر قبر دے سپورٹ کر دے سی اللہ تبارک و تعالیٰ اس فوت ہونے والے مردے کو قبر دے عذاب کو محفوظ فرما چکے سی
اے او وظیفہ اے او عمل ہے جڑا ہر انسان دے کام آندے یار میں آدھا ایو جہاں بندے دا یار ہونا چاہیے جڑا ای ٹائم بندے دے کام آوے ہاں سبحان اللہ ایجا یار نہ بنا جے کوئی بسم اللہ پڑھنی میں نہ آوے اللہ اکبر میرا اعتراض نہیں ہے